المرسلين والصلاة والسلام على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وبارك وسلم عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الامین الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا شفيع المذنبين. جو ساتھی خاموش ہیں وہ بھی دروشی پڑھ کے ثواب میں شامل ہو جائیں. الصلاة والسلام عليك يا سيدي يا عالم ما كان وما يكون وعلى آلك وأصحابك يا سيدي يا سيدي يا سيدي يا نور الأفئدة والوجود. منظر فضائے دہر میں سارا علی کا ہے. منظر فضائے دہر میں سارا شامل ہو جائے. منظر فضائے دہر میں سارا علی کا ہے. سارا منظر فضائے دہر میں سارا علی کا ہے. سارا علی کا ہے. دعوت میری ان میں جڑا مولا علی دا ملنگ نہیں بلکہ غلام بن کے بیٹھا ہے. منظر فضائے دہر میں سارا ماشاءاللہ سارا علی کا ہے. منظر نصیر گولڈوی رحمت اللہ علیہ جواب دے میرے پہ. تم دخل دے رہے ہو عقیدت کے باپ میں. تم دخل دے رہے ہو عقیدت کے باپ میں. معاملہ
रहमतुल्लाह लिख दे ने कि कुल का जमाल जुज के चेहरे से है आया। मैदान करबला कुल का जमाल जुज के चेहरे से है आया। के घोड़े पे है हुसैन नजारा अली का है। घोड़े पे है हुसैन नजारा अली का है। नजारा आँखों ना नजारा अली का है। घोड़े पे है हुसैन नजारा अली का है। वे क्यों ना जिस समत देखता हूँ नजारा अली का है। और गज़वाए खैबर मरहब दो नीम है यानी दो टुकड़े। मरहब दो नीम है सरे मक्तल पड़ा हुआ। मरहब दो नीम है सरे मक्तल पड़ा हुआ। उठने का अब नहीं कि ये मारा अली का है। उठने का अब नहीं कि ये मारा अली का है। आँखों ना उठने का अब नहीं कि ये मारा अली का है। मौला अली रज़ी अल्लाह तआला अन्हु किसे पूछया हजूर तुहाडे कोल जेड़ा लड़ना हुंदा है बच के कदी नहीं जाना वजह की है? फरमाया दो यकीन ने उन्हां दी वजह नाल। पूछया हजूर यकीन केड़ा केड़ा? फरमाया जेड़ा लड़न वास्ते मेरे सामने आउंदा है ओनू यकीन हुंदा है मैं जिंदा वापस नहीं जाना। जेड़ा मेरे नाल लड़ना हुंदा है मैनू यकीन हुंदा है मैनू मार के छड़ना है। उठने का अब नहीं कि वो मारा अली का है। और चिरागे गोल्डा मत्ते विच लिखते ने तुझ पे करम नसीर है ये सारा अली का। ऊंची आवाज नाल बाबा से बुलंद जेड़ा ऊंची बोले इसे साल हज नसीब हो जाए। फरमाते ने तुझ पे करम नसीर ये सारा अली का है। तुझ पे करम नसीर ये सारा अली का है। तू क्या है और क्या है तेरे इल्म की औकात। तुझ पे करम नसीर ये सारा अली का है। तुझ पे करम नसीर ये सारा अली का है। और मंजर फिजाए दहर में सारा
تساں جاگدیا رہنا ہے۔ سید صاحب تشریف فرمان ہے، میں کنہ جملیاں نال شکریہ ادا کراں پیر صاحب دا کہ انہیں مخلص انہیں کرم فرما گلے گلشن سادات گلشن سادات دی بہار اور کم از کم میرے دل دا قرار حضور پیر طریقت رہبر شریعت حضرت صاحبزادہ پیر سید صفدر حسین شاہ صاحب بخاری زیب سجادہ آستان علیہ بیت بیکر شریف سرگودہ اس گرمی دے موسم بچا تشریف لیا ہے۔ الفاظ نہیں، میں اپنی طرفوں اپنی انتظامیہ دی طرفوں تمام اپنے بھائیاں بزرگاں بچیاں دی طرفوں شاہ صاحب دا سلیم قلب نال شکریہ ادا کرنا۔ ساری اج دی اس جمعہ المبارک دی محفل دے صاحب صدر گرامی قدر عزت مآب انتہائی معزز اور محترم شخصیت جناب حاجی محمد سرور صاحب اور شاہ صاحب دی آمد خصوصی اللہ کرم کا کیتا ساڑھے تے تشریف لے آیا اور آج دی اس جمعہ المبارک دی محفل دے مہمان خصوصی عزت مآب محترم مقام جناب ڈاکٹر محمد اعجاز احمد صاحب آپ بھی تشریف فرما لیں۔ خلق کائنات جناب علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دے وسیلہ جلیلہ میرا تے تھوڑا سارے دا آنا اپنی بات میں قبول فرمائے۔ دعا کے بلا شاہ صاحب کرنی ہے، انہاں دے دادا جان دا ذکر ہے، اچھی آواز میں بول دو، انہاں دعا کرنی ہے ساڑھا قبول ہو جائے۔ میں نہیں پتا یہ جمعۃ الوداع ہے، میں نہیں پتا، لیکن مولا علی پاک دا ذکر اتنا طویل ہے کہ 21ویں تاک رات میں فیصل آبادی میرا پروگرام سی رسول نگر رسول پورا، تو 2 گھنٹے میں گفتگو کی تھی لیکن کچھ بھی بیان نہیں ہویا۔ تو جمعہ المبارک دا لمٹڈ ٹائم میں کوشش کرنا کہ میں سپیڈ نہ بڑا کچھ بیان کرا۔ تھوڑا کام ہے جاگ دیا رہنا، میرا کام ہے علی پاک دی محبت دی کشتی میں بیٹھ کے پسیدہ مدینہ شریف جانا۔ جناب علی المرتضیٰ شیر خدا تاجدار حل عطا مشکل کشا علی حاجت روا علی اونچی آواز نہ اسد اللہ علی ید اللہ علی فاتح خیبر علی لا فتح الا علی بدر منیر علی نبی دا ویر علی صحابہ دا مشیر علی تے سنیا تیرا میرا پیر علی رضی اللہ تعالیٰ عنہ وکرم اللہ تعالیٰ وجہ کریم۔ آپ دے ذکر خیر نال میں تے تسا اپنے ایمان نو تازگی دینی۔ پہلے میں قرآن پاک دی 4 آیتاں آپ دی شان وچ لگا پیش کر اور 2 حوالے لگا پیش کر۔ تاریخ دمشق امام ابن عساکر رحمت اللہ علیہ اپنی سند نال حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ کو مروی روایت ذکر فرمائی۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے ما نازل فی احد من کتاب اللہ ما نزل فی علی، یعنی آیتاں کسی ہور دی فضیلت وچ قرآن وچ نہیں اتریاں جنیاں آیتاں اللہ نے قرآن وچ حضرت علی دی فضیلت کو جتائی ہے۔ پہلا حوالہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ کو مروی روایت ہے اور اس تاریخ دمشق اندر روایت موجود آپ کا فرمان ہے، فرمان نے نازلت فی علی 300 آیہ۔ حضرت عبداللہ بن عباس فرمان نے کم از کم 300 آیتاں ایسیاں نے جنیاں قرآن وچ اللہ نے حضرت علی دی شان وچ اتاریاں ہیں۔ میں صرف حق 4 یار دے نا دیاں 4 آیتاں لگا پڑھا، 4 آیتاں، صرف 4 آیتاں۔ پہلی آیت رب العالمین ارشاد فرمایا آپ دی شان وچ، خالق کائنات نے ارشاد فرمایا۔ شاہ صاحب قرآن پاک میرے کو بڑے شوق نہ سن دینے تھے، آپ دی اکثر فرمائش ہوندی ہے قرآن پاک ذرا طرز نہ پڑھنا، میں اس بات سے موڈے لگا پڑھنا۔ رب العالمین نے اس قرآن کے اندر فرمایا جناب مولا علی رضی اللہ تعالیٰ شان اندر 4 آیتاں میں لگا پڑھن۔ خالق کائنات نے فرمایا مولا علی شان کے اندر اللہ نے قلب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی آیت کریمہ نازل فرمائی۔ رب العالمین
میں دوسری لگا پیش کرنا. رب العالمین نے فرمایا وہ آیت کریمہ جو میں خطبے اندر تلاوت کرنا شرف حاصل کیتا ہے. خالق کائنات نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. صادقین تو مراد مولا علی رضی اللہ تعالی ذات ہے. انہوں پڑھنا ہوئے تے مختصر طریقے دمشق پڑھی جا سکتی ہے. امام ابن منظور افریقی رحمت اللہ علیہ ان میں تیسری آیت لگا پڑھنے. یہ آیت کریمہ مفسرین کرام نے فرمایا حضرت سیدنا تاجدار صداقت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے واسطے نازل ہوئی ہے. اور یہ بھی حدیث موجود ہے, تفسیر بھی موجود ہے. یہ آیت کریمہ جناب علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے واسطے نازل اللہ نے فرمائی ہے. آیت کریمہ کی رب نے فرمایا والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون. تین آیت ہو گئی اور میں چوتھی آیت لگا پیش کر. خالق کائنات نے فرمایا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ کی شان کے اندر اللہ نے آیت نازل فرمائی. خالق کائنات نے فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ. اس صالح المؤمنین کو مراد بعض مفسرین کرام نے فرمائے حضرت سیدنا صدیق اکبر کی ذات ہے, حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کی ذات ہے. اور مفسرین کرام نے بھی فرمایا یہ آیت کریمہ کے اندر صالح المؤمنین کو مراد حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالیٰ وجہ کریم کی ذات ہے. سارے پاسے آما میں تمہیں زیادہ نہیں کرنی, تمہیں آج بیان نہیں کی تھی, سیدھی سیدھی گل میں شروع کر دی تھی. آیتاں چار پیش کی دیا نے ان میں پہلی حدیث لگا پیش کرنے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا النظر الی علی عبادت, فرمایا میرے علی وال ویکھنا عبادت ہے. حوالے دین دا ٹائم نہیں, ریفرنسز کوڈ کرنے دا ٹائم نہیں, بس اعتماد کر کے سنی جاؤ. فرمایا النظر الی علی عبادت. اور ایک روایت الفاظ نے النظر الی وجہ علی عبادت, علی دے چہرے وال ویکھنا عبادت ہے. یہ واسطے میں کہہ سکاں گا جدوں علی پاک دا چہرہ ویکھنا عبادت ہے. نماز پڑھنا ہے ایک باری علی پاک دا تو سفر کر لیا کر. جی نہیں تو ناصر شاہ دا شعر پڑھ دیں جی. میں تے اپنے مشرب کی گل کرنا پہ حضرت علی پاک دا تصور کر لیا کر. کیوں جدوں بھی آیت کریمہ تو پڑھنی ہے نا وچ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا یقل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى. نماز پڑھنے حضرت سیدہ فاطمہ زہرا دا بھی خیال ہونا ہے, حضرت علی پاک دا بھی خیال ہونا ہے, مولا حسن دا بھی خیال ہونا ہے, مولا حسین دا بھی خیال ہونا ہے. انہاں دا خیال ہونا نماز رہ جائے گی. میں کہ جدو سیدہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کرتے سن تے مولا حسن تے حسین پشت تے بیٹھے سن تے سرکار تسبیحاں تے رب دیاں پڑھدے نے سبحان ربی الاعلی, پر یہ بھی تے خیال ہے نا وچ. اللہ اکبر. نعرہ اٹھ کے مارو نا, اٹھ کے کھڑے ہو کے نعرہ مارو, ذرا اٹھ کے کھڑے ہو کے نعرہ مارو. اللہ اکبر یا رسول اللہ. ماشاءاللہ. میں تو انہیں بھی یہ جواب دینا بھی جڑا سی نعرہ مارنے نا تو نعرے کا جواب نعرے نہ دینے ہیں تو کئیوں نے بڑا پریشانی ہوتا ہے, نعرے بڑے مار دیں. یہ بھی جواب حضرت علی پاک تو دینا, یہ بھی بچ آ جانا ہے. غزوہ بدر شروع ہونا نال ہی بچ آ جانا انشاءاللہ. یہ بھی جواب اتوں آئے گا. اللہ اکبر. النظر الی علی عبادت, علی دا چہرہ ویکھنا عبادت. تصور سے نماز چھوڑ دی نہیں کیوں؟ کریم رب دے کریم جانی سب تو پیارا علی علی. ناصر شاہ لکھیا کریم رب دے
پاک دا ذکر آوے تے کھڑے کر کے بازو نعرہ لانا میرے آقا دی سنت ہے جب علی پاک دا ذکر آوے بازو تھلے نہیں مومن دے رہنے چاہیے منافق دے بازو اٹھتے نہیں ہوندے مومن دے کبھی تھلے رہ نہیں سکتے کریم رب دے کریم جانی نو سب تو پیارا علی علی کریم رب دے کریم جانی نو سب تو پیارا علی علی کریم رب دے کریم جانی نو سب تو پیارا علی علی وہ بختاں والے نے لوگ لوگوں جنہ دا نعرہ علی علی وہ بختاں والے نے لوگ علی وہ بختاں والے نے لوگ لوگوں جنہ دا نعرہ علی علی وہ بختاں والے نے لوگ لوگوں جنہ دا نعرہ علی جے کرنا چاہنا اے تو عبادت علی دے چہرے دا کر تصور جے کرنا چاہنا اے تو عبادت علی دے چہرے دا کر تصور کیوں سیران دا قبلہ مکے اندر دلان دا کعبہ علی علی سیران دا قبلہ مکے اندر سیران دا قبلہ مکے اندر دلان دا کعبہ علی علی دلان دا کعبہ دلان دا کعبہ دلان دا کعبہ جڑے جڑے چاہتے نہ نالے دیو نماز سے لگائیں مثلا کہنے نہ دشمن دی مینو کوئی پرواہ نہ طوفانہ دا ہے کوئی خطرہ جدوں بھی مشکل بنی ہے کوئی لباں تے آیا علی علی جدوں بھی مشکل بنی جدوں بھی مشکل جدوں بھی مشکل بنی ہے کوئی لباں تے آیا علی علی لباں تے آیا انہوں پیڑیاں بیان کرنے واسطے پکیاں بیان کرنے واسطے بطور ترین میں حدیث لگا پیش کر حضرت ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ سارے دی ماں نہیں صرف ایمان والے دی ماں جی تارو بیان کر دیا کون سیدہ عائشہ جڑیاں حضرت عمر فاروق دی بھی ماں ہے حضرت عثمان غنی دی بھی ماں ہے مولا علی دی بھی ماں یہ تو بڑا کیڑا تعارف کیوں جی اس تو بڑا کیڑا تعارف مولا علی دی بھی ماں ہے سارے دی ماں ہے ایمان والے دی اماں جان فرمانیاں نے میرے ابا جان گھر دے اندر نے جناب علی پاک آ گئے میں ایک منظر بڑا عجیب ویکھیا ہے میرے ابا جان دل کی بن کے علی المرتضیٰ دا چہرہ پہ ویندے نے میں پوچھیا علی پاک دے جان تو بعد اے ابا جان اے کیڑا عمل کردے سو پہ فرمایا پترا چپ کر اے او عمل پیا کردا سا جڑا نبی نے کیتا بھی ہے تے فرمایا بھی ہے انہاں کیا ضرور کی عمل فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا النظر الی علی عبادت میرے علی وال دیکھنا بھی عبادت ہے بولو میرے علی والے اللہ نعرہ اونچی آواز نہ اونچی آواز یا رسول اللہ ایتھے بو سامنے ایس جگہ ادھر ہو جاؤ ادھر ہو جاؤ ادھر ہو جاؤ ماشاءاللہ اونچی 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 بازو کھڑے کر کے علی کا نام علی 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 علی
یفضل علی عبادت. دوسری روایت سنو, نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا محبو کا محبی و محبی محب اللہ. اے علی تیرے نال پیار کرنے والا میرے نال پیار کرنے والا ہے, تے میرے نال پیار کرنے والا رب نال پیار کرنے والا. کچھ کہہ رہے ہو, محبو کا محبی تیرے نال محبت کرنے والا یہ میرے نال محبت کرنے والا ہے. وہ محبی محب اللہ جڑا میرے نال پیار کرتا ہے وہ اللہ نال پیار کرتا ہے. حدیث سے ختم نہیں ہوگی, اگلی گل سنو. فرمایا وہ مبغضوں کا مبغضی و مبغضی مبغض اللہ. فرمایا علی تیرے نال بغض رکھنے والا عداوت کرنے والا دشمنی رکھنے والا وہ میرے نال بغض رکھنے والا ہے, تے میرے نال بغض رکھنے والا وہ علی تیرے نال بغض رکھنے والا ہے. جنہیں میرے نال پیار کیتا ہے علی انہیں رب نال پیار کیتا ہے, تے جنہیں تیرے نال پیار کیتا ہے انہیں میرے نال پیار کیتا ہے. جنہیں تیرے نال بغض رکھیا ہے انہیں میرے نال بغض رکھیا ہے, جنہیں میرے نال بغض رکھیا ہے انہیں رب نال بغض رکھیا ہے. ان اگلی روایت سنو تیسری, نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا من حب علی فقد حبنی. جنہیں علی نال محبت کی تھی ہے گویا انہیں میرے نال محبت کی تھی. ومن احبنی فقد حب اللہ. جنہیں میرے نال محبت کی تھی انہیں علی نال محبت کی تھی. اگے فرمایا ومن ابغض علی, جنہیں علی نال بغض رکھیا فقط ابغض علی انہیں میرے نال بغض رکھیا ہے. ومن ابغض علی ابغض اللہ. جنہیں میرے نال بغض رکھیا ہے انہیں علی نال بغض رکھیا ہے. چوتھی روایت سنو, نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے علی انت منی وانا منک. علی تو میرے وچوں ہے میں تیرے وچوں. یا ہاں الحسین منی و انا من الحسین تے سنی جے نا. ہن اے بھی سن, فرمایا علی انت منی و انا منکا. تو میرے وچوں ہے میں تیرے وچوں. اسی طرح دی روایت الفاظ نے فرمایا اے علی علی منی و انا منہ. علی میرے وچوں ہے میں علی وچوں. پہلی حدیث اندر فرمایا تو میرے وچوں ہے میں تیرے وچوں. تے دوسرے الفاظ وچ ارشاد فرمایا علی میرے وچوں ہے میں علی وچوں. اس کو بھی مزیدار الفاظ سنا. فرمایا علی جن منی بے منزلت راسی من جسدی. علی دا میرے نال کائنات والیو علی دا میرے نال تعلق کوئی ہے جو سر دا تعلق دھڑ دے نال ہے. جی ہاں, جڑا سر دا تعلق دھڑ دے نال ہے میرا تے علی دا او تعلق ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, اگلی روایت سنو, نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا پنجویں روایت لگا پیش کر ان علی لحمہ من لحمی و دمہ من دمی. فرمایا علی دا گوشت میرا گوشت ہے, علی دا خون میرا خون ہے. قرآن پاک دی آیتاں سنائی ہیں, موقع تے مصرع سنایا ہے, پھر 5 حدیثاں پنجتن پاک دے نام دیاں سنائی ہیں. حق 4 یار دے نام دیاں 4 آیتاں تے پنجتن پاک دے نام دیاں 5 حدیثاں. ہن ترجمہ کرنا میں پیر سید مہر علی شاہ صاحب رحمۃ اللہ. اگے کیتا سی چراغ گولڑا پیر سید نصیر الدین نصیر گولوی رحمۃ اللہ علیہ. ہن ایتھے گل آ گئی. فرمایا علی دا گوشت میرا گوشت, علی دا خون میرا خون ہے. تے تاجدار گولڑا جنہاں میں سیاں دا کڑاکا کڈیا. پتہ جے کہ کوئی نہ نہیں پتہ نہیں پتہ. مرزا نے آکھا میں مقابلہ کرنا ہے, فرمایا کر لے. تحریری کرنا ہی کہ اونج, انہیں آکھا اونج نہ اونج آیا تو انہیں آکھا تحریری کرنا ہے. تو فرمایا پھر تحریری انج نہیں ہونا بھی تم ہی لکھتے میں بھی لکھنا, تم ہی اپنا قلم تری میں بھی تراں گا. جہاں قلم آپ لکھنا کیوں سچا وہ پھر
मुकाबले कोई ना आया। तो उलमा कहन लगे बड़ी बड़ा दावा किया जनाब तुसा मेरे अली शाह जी बड़ा बड़ा दावा किया जे। फरमाया उस वेले नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा नूरानी नूरानी यदुल्ला वाला गोरा हथ मेरी पुश्त उत्ते सी। उस वेले कदी मिर्जा मैनूं ये आंदा ना मुर्दा जिंदा कर ते मैं मुर्दा भी जिंदा कर। उस वेले मैं मुर्दा भी जिंदा कर देना। ये तो सिर्फ एक गल सी कलम दी। यो पीर मेरे शाह साहब रहमतुल्लाह अलैह सरकार ने फरमाया अली दा गोश्त मेरा गोश्त, अली दा खून मेरा खून। ताईदारे गोला रहमतुल्लाह अलैह चुप हो आप तर्जुमा कर दिया फरमाते ने उब्बे नबी है मेरे अली। मेर दा माना भी मोहब्बत है ते अली दी मोहब्बत दा मतलब बन गया ते नाम ही उन्होंने मेर अली है। माना भी पूरा हो गया, नाम ही विच आ गया शेर दे। फरमाते ने हुब्बे नबी है मेरे अली और मेरे अली है हुब्बे नबी और मेरे अली है हुब्बे नबी और मेरे अली है हुब्बे नबी और मेरे। एदा मतलब है अली दा प्यार, ये नबी दा प्यार, ये नबी दा प्यार, अली दा प्यार। हुब्बे नबी है मेरे अली और मेरे अली है हुब्बे नबी और मेरे अली है हुब्बे नबी। लहमों का लहमी जिस्मों का जिस्मी कुछ फर्क नहीं माँ बहन पिया कुछ फर्क नहीं माँ बहन पिया कुछ फर्क नहीं माँ बहन पिया। ताईदारे गोला फरमा दे नबी दा प्यार ये अली दा प्यार है, अली दा प्यार है, नबी दा प्यार है। ये प्यारा में कोई फर्क नहीं है। बोलो प्यार विच, बोलो बोलो प्यार विच कोई फर्क नहीं। गजवा बदर तो सुनते रहते हो ना, बोलो गजवा बदर सुनते रहते हो ना, लेकिन कभी ये भी सुनिया जे गजवा बदर का हीरो कौन है जी? नहीं सुनिया तो तां भी सुभान अल्लाह, जे सुनिया तो तां दो बारी सुभान अल्लाह। इसका मतलब नहीं सुनिया। सुनो फिर गजवा बदर का हीरो कौन है? 250 कितना 250 रन होवे ना जेड़ा मुकाबले में टीम बनाए ते जेड़ा उहदे मुकाबले में साडा को खिलाड़ी 100 बना ले ते आखिर उत्ते डिक्लेयर किया जाता कि ये जी मैन ऑफ द मैच है। क्या है? मैन ऑफ द मैच। हजरत अली पाक रज़ियल्लाहु तआला अन्हु बिला तस्बीह बिला मिसाल इधर है मैन ऑफ द मैच। लेकिन गज़वा बदर मैदान बदर में वो गज़वा हुआ जो जंग हुई काफिरों के दरमियान और मुसलमानों के दरमियान। इधर 313 थे, उधर 1000 का लश्कर जर्राह था, लेकिन उनमें कोई अली नहीं था। 313 में मुस्तफा का अली भी मौजूद है। हाँ जी, अजय नुक्ता नहीं आया। ये नुक्ता मैं उंज ही सुनाना जिवें ईमान वाले सुनते होंगे। फिर मैं दावत देनी है भट्टी साहब, आशिक हुसैन साहब, बुट्टर साहब, शेख साहब, शाह साहब, कुर्रा हजरात, हाजी सरवर साहब, मियाँ यासीन साहब, डॉक्टर एजाज साहब और दीगर अहबाब जितने भी जलवा फरमा हैं सब मेरे लिए मोहतरम है, इज्जत के लायक है। मेरे नुक्ते को आपने जाया नहीं करना। अगर किसी के मन में आ जाए तो फिर खड़े होकर सुभान अल्लाह कहेगा। लेकिन जब मैं कहूंगा कि मैं नुक्ता पेश करने लगा हूं, अभी आपको ये बात समझाने लगा हूं, 313 इधर 1000 उधर, लेकिन उधर अली कोई नहीं। काफिर मरे किन्ने? 70। बोलो किन्ने मरे? मेरे ना बोल दे जाओ, मैं मसला समझावा। किन्ने मरे? बोलो किन्ने मरे? और उच्ची बोलो किन्ने मरे? 70 काफिर मारे गए। इन्हां विचों 38 या
نقطہ نہیں آیا, اجے نقطہ نہیں آیا, اگے سنی نہیں گل ہے اجے. ایک روایت 38, ایک روایت 36, ایک روایت 33, ایک روایت 30, یعنی کم از کم 17 وچوں 30 کافر حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ مارے. تے جیڑا صرف 100 رن بنا لے, جیڑا صرف 250 دے مقابلے وچ 100 رن کلا بناوے, انہوں کی آندے نے, آندے نے مین آف دی میچ. سنیو, بزرگوں, بچوں, نوجوانوں, سب مل کے کہو حضرت علی پاک کو ہم مین آف دی میچ تو نہیں کہہ رہے, ہم کہتے ہیں علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ مین آف دی وار ہیں. مین آف دی وار, اور وار کون سا؟ جو بدر ہے, بدر کی وار, بدر کی جنگ. اس کے مین آف دی میچ کون ہے, اس کے ہیرو کون ہے؟ حضرت سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ. ہن میں نقطے والے پاسے آن لگا, سنیو, جاگو جاگو. پھر میں نقطہ آن لگا پیش کرن. جدوں ادھر 313, ادھر کنے بولو کنے 1000, تے انہاں نے نعرہ پتہ کی ماریا سی سامنے آنے بدر وچ. 1000 کافر نے نعرہ کی ماریا سی, انہاں نعرہ ماریا سی, انہاں آکھیا سی لنا عزا ولا عزا لکم. عزا انہاں دے بت دا نام ہے, انہاں بت نال لیا دے سن, چھوٹے چھوٹے بت نا انہاں نال لیا دے. انہاں کہیا لنا عزا ولا عزا لکم. اور ساڈے کول تے عزا, تواڈے کول تے عزا کوئی نہیں نا, تساں کیویں جتنا ہے؟ انہاں کافراں نے کی آکھیا سی لنا العزا ولا عزا لکم, ساڈے کول تے عزا بت ہے, تواڈے کول عزا بت کوئی نہیں, تساں جتنا کیویں میں. انہاں نے ماریا سی نعرہ, تے نعرے دا جواب پھر نعت پڑھ کے نہیں دئیدا, نعرے نہ دئیدا. نعرے دا جواب اسی نعرے ماریے تے کئیاں نوں بڑی پریشانی ہوندی ہے, یہ نعرے بڑے لگاتے ہیں. میں کیا میرے آقا دا طریقہ ہے, غزوہ بدر وچ, میدان بدر وچ جب تلوار کی باری تھی, فرمایا اس کا جواب تلوار کے ساتھ دو. اب اس نے نعرہ لگایا ہے, کون ہے جو نعرے کا جواب نعرے سے دے گا؟ تے سب تو پہلا لبیک یا رسول اللہ دا نعرہ کنے لایا سی؟ اے بھی گل سن لو, کنے لایا سی؟ جب سرکار نے فرمایا نا انہوں نے نعرے کا جواب کون دے گا؟ حضرت علی پاک اٹھے, آنے لبیک یا رسول اللہ. سونیا میں جو حاضر ہوں, میں جو حاضر. محبوبہ نے نعرے کا جواب دینا, میں جو حاضر. فرمایا علی چل اٹھ پھر دے جواب. جدوں نعرہ نہ ماریا نا, مینوں علی پاک یاد آ گئے سی, مینوں یاد آ گئے. میرے آقا فرمایا علی اٹھ اٹھ مار نعرہ. انہاں آکھیا لنا العزا ولا عزا لکم, ہمارے پاس تو عزا, تمہارے پاس عزا نہیں ہے. حضرت علی پاک جواب کی دیتا, توجہ توجہ, حضرت علی پاک نے جواب دیتا لنا المولا ولا مولا لکم. او لان دیو, تواڈے کول عزا ہے, ساڈے کول عزا تے کوئی نہیں, پر ساڈے کول مولا ہے, تواڈے کول مولا تے کوئی نہیں. شان علی پاک رضی اللہ تعالیٰ عنہ اگے بھی تو سنی ہے, لیکن آج نئے انداز نہ سنو. حضرت علی پاک نے فرمایا لنا المولا ولا مولا لکم. تواڈے کول عزا نا, تے ساڈے کول عزا تے نہیں, اسی آنے نہیں, پر ساڈے کول مولا, تواڈے کول مولا تے کوئی نہیں. نعرے کا جواب کس سے دیا؟ بولو بولو, نعرے کا جواب کس سے دیا؟ کوئی آ کے نعرہ تکبیر, اسی وہ ترانے لا پیے, اساں کو نعرے کا جواب نعرے نال ہی دینا نا, اساں آکھنا اللہ اکبر. کوئی آ کے نعرہ رسالت, اسی جواب دیں گے نعرہ رسالت کا جواب یا رسول اللہ. کوئی آ کے نعرہ تحقیق, ہم کہیں گے حق چار یار. کوئی کہے نعرہ حیدری, تو پھر ہم جواب کیا دیں گے؟
नारे का जवाब आका ने फरमाया तलवार से नहीं, नारे का जवाब नारे से दो। हुण तवज्जो, हुण नुक्ते वाल मैं टुर पिया, हुण मैं नुक्ते वाल टुर पिया। जेड़ा रह गया मैं आना हुन्ना, जो मैं नुक्ता पेश करना मैं आना हुन्ना, जेड़ा रह गया वो रह गया। तो सुत्तियां दे जमदे ने कट्टे, पंजाबी दी बड़ी मशहूर मिसाल है। तो जागदियां रहना, मेरे इस नुक्ते नूं समझना, तुहाडे सिर दे उत्तों ना लंघ जाए, तो फिर मैं वही डिमांड करांगा, सुते नहीं रहना, जाग के नुक्ता सुनना है, तो फिर जवाब भी जागदियां देना है, तो हो सके तो मौला अली दे नाम ते उठ के जवाब देना। तवज्जो, दीन हो गया मुकम्मल। कुरान पाक की एक आयत है, हल जज़ाउल इहसान इल्लल इहसान। एहसान का बदला की है एहसान, एहसान का बदला की है एहसान। जेड़ा हजरत अली पाक फरमाया ना, लनल मौला वला मौला लकुम, साडा ते मौला है, तुहाडे कोल ते मौला कोई नहीं। मौला तो मुराद इत्थे ज़ाते खुदा है। इस साडे नाल ते अल्लाह, तुहाडे नाल अल्लाह नहीं। मौला साडे नाल है, तुहाडे नाल नहीं। साडे को मौला तुहाडे कोल नहीं, तुहाडे को झूठा खुदा, साडे को सच्चा रब, साडे कोल सच्चा। हुण दीन हो गया मुकम्मल। अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रदीतु लकुम अल इस्लाम दीना। आखिरी आयत हो गई मुकम्मल। ते 1.25 लाख सहाबा हुज्जतुल विदा दे मौके ते, जदों आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हज कीता, इस मौके ते आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हज तो बाद फरमाया, मक्का ते मदीना के दरमियान एक घाटी होती है गदीर खुम। उस गदीर खुम के मौके ते आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, बिलाल जेड़े सहाबा पिछा ने उन्होंने अगे लिया, जेड़े बहुत अगे ने साडे तो उन्होंने पिछे लिया, एक जगह ते सारे बिलाल सहाबा नूं जमा कर दे। 1.25 लाख, कितने 1.25 लाख के करीब सहाबा। हुण नुक्ता बड़ा कीमती है, 1.25 लाख के करीब सहाबा जमा ने। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, मैं एक ऐलान करना है। तो किसी सहाबी कोई नहीं आख्या, सोने दीन ते मुकम्मल हो गया, हुण नवां ऐलान केड़ा है? दीन ते मुकम्मल हो गया, हुण महबूबा नवां ऐलान केड़ा करना है? हुण ऐत ते उतरनी कोई नहीं, आखिरी आयत कुरान पाक में उतर गई। लेकिन तवज्जो, हल जज़ाउल इहसान इल्लल इहसान। एहसान का बदला की है? बोलो बोलो, एहसान का बदला की है? एहसान मेरे रब की रहमत ने मुस्कुरा के फरमाया, सोनिया तुसा भी हज कर लिया, तेरे 1,25,000 को बेग सहाबा ने हज कर लिया। महबूबा आज एक ऐलान करना है, आज एक ऐलान करना है, आज एहसान का बदला एहसान की सूरत में उतारना है। या अल्लाह की कुरान के मुकम्मल, दीन इस्लाम मुकम्मल, तो या अल्लाह ऐलान कैसा करना है? रब्बुल आलमीन की रहमत ने मुस्कुरा के फरमाया, सोनिया एक वेला सी मैदाने बदर, बोलते जाओ, एक वेला सी मैदाने बदर वाला, जो उन्होंने नारा मारा ना काफिरों ने, 1000
سامنے آ. شاہ صاحب تشریف لے آؤ نا, تشریف لے آؤ نا. اس طرح نبی کریم صلی اللہ علیہ وسلم مولا علی دا بازو کھڑا کیتا. کرو بازو کھڑو, کرو سنت سمجھ کے بازو کھڑے کرو. حضرت علی واسطے چکو بازو ذرا, میرے آقا دی سنت ادا ہو جائے, اج محبوب دی ادا ہو جائے. اس طرح بازو چک کے صحابہ دے بڑے مجمع وچ جس ویلے کیتا نا اعلان, ہن پڑھو ترمذی شریف جڑا چیپٹر ہے حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ آپ دے مناقب دا چیپٹر, حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بعد وچ ملے حضرت علی پاک نو, انہاں آکھیا جناب علی تانوں مبارک ہوے, تسی میرے بھی مولا بن گئے ہو, سارے ایمان والے بھی مولا بن رضوی کھورے کدھر منہ کر لیا. تے جدے دل وچ حسد ہوئے وہ کدی مبارکاں دیندا ہے, وہ تے گڑی بلا کے لنگ جاندا ہے, گڑی بلا کے لنگ جاندا, کدے مبارک نہ دینی پے. تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ بلا کے مبارک دیندے نے, علی پاک دا مبارک ہوے, تسی میرے بھی مولا ہو تے ہر اہل ایمان دے مولا ہو. بازو کھڑا کر کے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اعلان کی کیتا ہے, سوا لاکھ صحابہ دے مجمع وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اعلان کیتا ہے, اے کائنات والے سن لو, میرے صحابہ سن لو, کیڑی گل دا حکم میرے آقا صلی اللہ علیہ وسلم دے رہے نے, اعلان فرما رہے نے. آقا صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا, اے میرے غلامو میرا اعلان ہے, اللہ دے حکم نال میں نبی اعلان کرنا وا پیا, من کنت مولا ہو فعلی مولا ہو, جدا میں مولا وا آئی تو بعد علی بھی او دا مولا ہے, جدا میں مولا وا او دا مولا علی بھی ہے. تے تمہاں پہ گئیاں مکہ شریف کے اندر بھی, وادی خم دے اندر بھی, غدیر خم دے اندر تمہاں پہ گئیاں, مدینہ شریف کے اندر بھی تمہاں پہ گئیاں, چار دانگے عالم کے اندر شور مچ گیا ہے. اپنے بھی سنیا, بیگانے بھی سنیا, چرندیاں بھی سنیا, پرندیاں بھی سنیا. اج اعلان نبوت اللہ پیا, اج علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ کی عظمت ترانے ادا پہ جا رہے ہیں. سارے صحابہ ویندنے پہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے علی کی عظمت کا اعلان کرنے واسطے بازو کھڑا کیتا ہے. اج بازو فضا وچ لہرا کے نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان کر دینے پہ اج اعلان ہو گیا ہے, سارے انہوں پتہ لگ گیا ہے. پھر اسی یہ کیوں نہ اعلان کریے, گواہ مدینے کی ہر گلی ہے, جدھر پہ دیکھو علی علی ہے, گواہ مدینے کی ہر گواہ مدینے کی ہر گلی ہے. اج اعلان اس طرح نہیں کرنا عام طریقے نال, اج محبوب دی سنت پوری کر کے
انسان ہے تھک بھی جاتا ہے جدا تھک جائے پڑوسی وہ تعاون کرے کیونکہ جنہ چر علی پاک دی عظمت کا اعلان ہو نہیں گیا میرے نبی نے بازو تھلے نہیں کیتا بزرگ تھوڑا کر لو بچے بھی آئے تھوڑا کر لو جوان جڑے ہونا تھوڑے بازو تھلے نہیں آج چنگے نہیں لگنے آج تھلے ہو گئے تو چنگے نہیں لگنے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو علی علی ہے کیڑی کیڑی جنگ دا میں ذکر کرا غزوہ بدر ہوے تے میں ناف دیوار غزوہ احد ہوے تاں بھی اگلیا مورچیاں وچ غزوہ خندق ہوے میرے آقا صلی اللہ علیہ وسلم فرما دے عمر بن عبد فتح ہے علی لڑن واسطے 1000 بندے دی طاقت دا مارے گے تے جناب علی کی عرض کرتے نے سونیا اگر او دے وچ 1000 بندے دی طاقت ہے تے میں بھی تے شیر خدا یار سونے وہ صرف 1000 بندے کی طاقت ہے نا تے علی دے شیر خدا ہے حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ وہ غزوہ خندق کھودی سی نا انہیں عمر بن عبد ود گھوڑے نو ایڑی لائی پار کیتا مسلمانہ دے سامنے آ گیا کہنے لگا او مسلمانوں آؤ میرے مقابلے کے لیے نواز دے ہونا ہے سارے چپ کر کے بیٹھ گئے علی پاک آنے نے سونا مجھے اجازت دیو بولو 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 جی بولو چلے والیا مینوں اجازت دیو فرمایا اجلس یا علی حاضر عمر بن عبد ود علی بہ جاؤ عمر بن عبد ود جی بڑی طاقت دے وچ حضرت علی بہ گئے انہیں پھر دوجی باری اعلان کیتا حضرت علی پاک آندے نے سونیا اجازت دیو نہیں تے ہوندا تے یہی ہے نا ایک باری ٹھیک ہے منع کیتا نہیں چا ٹھیک چپ کر کے نکرے لا کے بہ جاؤ ایک باری منع جو کیتا نے امتحان چ نہیں پتر کو نہیں لوڑ تینوں جان دی امتحان وچ تے سٹوڈنٹ چپ کر کے پیچھے بہ جائے پر یہ تے نلائق کر دینا لائق ہوے وہ تے انج نہیں نہ کردا لائق جو ہو کیوں جی جو لائق ہو وہ تو ایسا نہیں کرتا انہیں حضرت علی پاک نے سرکار فرمایا بہ جا علی پھر تیجی باری انہیں اعلان کیتا کون ہے مسلمان جڑا میرے مقابلے وچ آوے علی پاک اٹھے نے محبوب دے قدم پھڑ لے سونے ہونے جائے نا شاہ مردان شیر یزدان قوت پروردگار شاہ مردان شیر یزدان قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار سونیا اجازت دے دے میرے مقابلے میں جا رہا ہے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے تھپکی دیتی فرمایا جھاڑی جا کے ادھر لڑ علی سامنے گئے نے انہیں آکھیا جی میرے نہ گل کوئی کر لو کوئی رضا شیر پاڑ لو آپ نے فرمایا نا اور کوئی نہیں گل کرنی کو گل میری یاد رکھی تو علی سے آج تک تو کسے ہور نہ لڑیا ہے پر آج علی تیرے مقابلے علی سے لڑ سکے تیری عقل کا یہ پھیر ہے تو علی سے لڑ سکے تیری عقل کا یہ پھیر ہے تو شیطان کی لومڑی علی خدا کا شیر ہے تو شیطان کی لومڑی علی کر کے نہیں آج علی دی گل تھلے بازو کر کے سا کرنی آج گل کرنی ہے سرکار دی سنت ادا کر کے طریقہ اپنا کے تو علی سے لڑ سکے تیری عقل کا یہ پھیر ہے تو علی سے لڑ سکے تیری عقل کا یہ پھیر
सी पता अज पक हो गया है क्यों ऐसी शिकस्त फाश मुझको आज पहली बार है मैं भी 1000 बंदे की ताकत का मालिक अमर बिन अब्दे खुद मेरा ना है आज तक मैं कभी हरिया नहीं ऐसी शिकस्त फाश मुझको आज पहली बार है ऐसी शिकस्त फाश मुझको आज पहली बार है दिल ये कहता है कि तू ही है तेरे करार है दिल के दिल ये कहता दिल ये कहता ओ दिल ये कहता है कि तू ही है तेरे करार है दिल ये कहता है कि तू ही ये कहता है कि तू ही है तेरे करार ऐसी शिकस्ते फाश मुझको आज पहली बार है ये कहता है कि तू ही है तेरे करार हुण मैं लगा शहादत बयान करन लेकिन शहादत तो पहला मौला अली पाक दी एक करामत लगा अज हम यौम अली मना रहे हैं क्या कर रहे हैं यौम परेशान नहीं होना अल मुमिन फिल मस्जिद कस्सामा के फिल मा बंदा मोमिन मस्जिद में ऐसे ही होता है जब मछली पानी में होती है यौम अली हम मना रहे हैं आज टाइम नहीं देखना हम यौम अली मना रहे हैं क्या पता जिंदगी का आखिरी जुमा हो क्या पता रोज़ों का आखिरी जुमा हो क्या पता क़यामत नूं जन्नत दी टिकटा मौला अली ने वंडनी है हाँ हाँ जी इसलिए आज टाइम नहीं देखना जैसे हमने सईदा कायनात रज़ी अल्लाह तआला का यौम मनाया आज हम यौम अली पाक मना रहे हैं चूंकि हम मोमिन हैं हमारा हक है और हम पे फर्ज है कि हम मनाएं नहीं तो तुहानूं पता भी लोगों के जुमे तो 1:30 बजे मुक जाते हैं तो जो स्टेशन वाली मसीती होवे उंज ही 12 बजे मुक जाता क्योंकि हर जुमे नवे मुसाफर तो हर जुमे वही तकरीर जी मुसाफर भी नवे तकरीर है कि तो इसलिए आज हम यौम अली पाक मना रहे हैं एक मैं आपकी करामत लगा तो दसन तो फिर मैं लगना शहादत बयान करें हज़रत अली पाक की सारी जिंदगी करामत से नहीं समझ आई बड़ा बड़ा जुमला मैं बोल गया बहुत बड़ा जुमला मैंने कह दिया है सादा जुमला बहुत बड़ा जुमला है हज़रत अली पाक की सारी जिंदगी क्या थी करामत थी 8 या 10 साल की उम्र से संवार वाले दिन नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ऐलान नबूवत किया तो मंगल नूं हज़रत अली कोल खड़ो के नमाज पढ़ते हैं हज़रत अली नाल खड़ो के नमाज पढ़ते हैं पे ये करामत नहीं है बहुत बड़ी करामत है सूरज डूबा वापस आए तो मौजज़ा मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम है और मनकबत और करामत है हज़रत अली पाक रज़ियल्लाहु ताला और रब भी सूरज को फरमा दे सूरजा सजदा ते तुम ही मैनू करना है सजदा ते तुम ही मैनू करना है सहाबा ने पूछा सी यार सुना सूरज डूबे तो जाता किथे सूरज डूब जाए तो जाता कहाँ है नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सहाबा से पूछा था सहाबा कहने लगे हजूर आप जाने आपका रब जाने हमें तो नहीं पता सूरज कहाँ जाता है डूब कर फरमाया ये सूरज अर्श के नीचे जाके सजदा करता है और सुबह गुरूब होने की इजाजत तलब करता है सूरज जब गुरूब हो गया गज़वा खैबर से वापसी में सूरज गुरूब हो गया तो गया कहाँ अर्श के नीचे सजदा करने के लिए उधर अर्श के नीचे सूरज सजदा कर रहा है इधर अली पाक का सजदा भी रहता है रब ने फरमाया मकबूल की दुआ के लिए हाथ उठ गया है सूरज अपना सजदा छड़ दे अली के सजदे का ध्यान कर या अल्लाह मेरा सजदा किधर गया फरमाया सूरज तेरा सजदा सारी जिंदगी का एक तरफ मेरे अली का गोदी मुस्तफा मैं अपनी गोदी में महबूब को आराम करने के लिए सरे अनवर को रख देना और सजदा रह जाए तेरे सजदे की परवाह नहीं मुझे अजीज है मुझे प्यारा लगता है गोली का सजदा प्यारा लगता है तो अपने सजदे को छोड़ असर पे वापस जा मेरे अली मुर्तजा ने सजदा
سواری تے بہ گئے. رکاب سمجھ دیو, ایک پاسے پیر رکھنا تے دوجے پاسے سواری تے جانا. ایک پاسوں پیر رکھ دے سن تے قرآن پاک کی تلاوت شروع کر دے سن, دوجے پاسے پیر جاندا سی تے قرآن پاک سارا پڑھ لیندے سی. اپنے بھی لکھیا تے بگانیاں بھی لکھیا ہے. اینو پڑھنا ہے تے حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ علیہ دی کتاب شمائم امدادیہ پڑھ لو. مولانا اشرف تھانوی صاحب نے جمع کیتی ہے نا, اونوں پڑھ لو. اس کے اندر ایک بات موجود ہے, ساڈی پڑھنی ہے تے شاید نبوت پڑھ لو. ملا عبد الرحمان جامی رحمت اللہ تعالی علیہ, جنہاں نے جامی دے قصے سن دے ہو, عشق جامی سن دے ہو رحمت اللہ علیہ. ادھروں پیر رکھنا, دوجے پاسے ٹر جانا. حضور محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ دے بہت بڑے شاگرد محدث کبیر علامہ غلام رسول رضوی صاحب رحمت اللہ تعالی علیہ, آپ نے تفہیم الباری شرح صحیح بخاری اندر بھی یہ بات لکھی ہے جو میں پیش کی تھی. ادھر پیر رکھنا, دوجے پاسے ٹر جانا, ادھروں شروع کرنا, دوجے پاسے پہنچنا تے قرآن پاک ختم ہو جانا. تو ہی کسے پوچھیا دے ہونا ہی ہے, یہ میرا اپنا ویسے وجدان ہی ہے, کسے پوچھیا ہونا بھی جناب ایڈی شدی کیویں. فرمایا تسی جدوں قرآن دی تلاوت کرتے ہو نا, تہاڈی تے صرف زبان ہی پڑھدی ہے نا, تے میرے جسم دا نور قرآن دی تلاوت کردا ہے. ایویں تے پتر کو حسین نہیں نہ آیا جڑا سر کیتے تے تڑ کیتے تے قرآن دی تلاوت ہو رہی جی. یہ تے باپ چنگے ہون تے اولاد اگا چنگی ہوندی ہے نا. اللہ اکبر. حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضرت سیدنا علی پاک دے کول آئے. آپ نے فرمایا علی یہ گل دس. حضور پوچھو. فرمایا بد نصیب تے بدبخت دنیا میں سب تو زیادہ کون ہے؟ انہاں کہ حضور او بدبخت ہے جنہیں صالح علیہ السلام دی اونٹنی دے پیر کٹے سن, او بدبخت ہے. آپ نے فرمایا دوجا بدبخت کون ہے؟ انہاں کہ حضور مجھے نہیں پتا, تسی جانو تھوڑا رب جانے گا. فرمایا علی جڑا تینوں شہید کرے گا وہ سب تو زیادہ بدبخت ہے دنیا میں. دو بدبخت, جنہیں صالح علیہ السلام کی اونٹنی دے پیر کٹے وہ بھی بدبخت, جڑا علی تینوں شہید کرے گا وہ بھی بدبخت ہے. جناب انس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اسی بیٹھے ہیں, جناب علی پاک رضی اللہ عنہ کول بیٹھے ہیں, اچانک حضرت سیدنا ابو بکر صدیق آگے, عمر فاروق آگے رضی اللہ تعالیٰ عنہ. حضرت علی پاک کی طبیعت خراب ہے, نہ ساز پتہ لینے واسطے آئے, تیمارداری واسطے آئے, اسی بیٹھے ہوئے ہیں. اچانک امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے. آپ نے آگے دیکھیا, یہ منظر دیکھیا, علی پاک کی طبیعت کا سارا معاملہ آپ نے اپنی آنکھاں مبارکہ نال ملاحظہ کیتا. حضرت سیدنا انس کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, یہ طبیعت بڑی ناساز لگتی ہے, یہ جڑی بیماری ہے بڑی جان لیوا ثابت ہو سکتی ہے. آپ نے فرمایا اے کائنات والےو, میرے علی دا کوئی بیماری کچھ نہیں بگاڑ سکتی. وہی وجہ ہے میرے علی نے جام شہادت نوش کرنا ہے, میرے علی نے جام شہادت نوش کرنا ہے. پھر دوسری باری آ گئی, حضرت اسود علی پاک دے شاگرد نے, آپ فرما دینے میں علی پاک دے کول بیٹھا ہوا, آپ بیمار نے, میں سوچیا آپ کی بیماری موزی ثابت ہو سکتی ہے, جان لیوا ثابت ہو سکتی ہے. آپ نے فرمایا نا یہ بیماری میرا کچھ نہیں بگاڑ سکتی. وہی وجہ ہے امام الانبیاء شب اسرا دے دلہ تاجدار ہاتھ و سرا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے علی تو جام شہادت نوش کرنا ہے, انہاں بیماریاں نے تیرا کچھ نہیں بگاڑنا. جام شہادت نوش کرے گا, اے پیشانی تے تلوار لگے گی, زہر دی بجھی ہوئی تلوار تیری پیشانی تے لگے گی اور تیرے دماغ دے مغز تک اترے گی. وہی وجہ نال تو جام شہادت نوش کرے گا. علی المرتضیٰ نو اتنا اعتماد ہے, نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اس فرمان ہوتے فرماندے نے دنیا دیا بیماریاں جڑی بھی ظاہر لگ جائے یا باطن لگ جائے, اندرونی لگ جائے یا بیرونی لگ جائے, یہ میرا کچھ نہیں بگاڑ سکتیاں. ہوں میں جام شہادت نوش کراں گا. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے فرمان ہوتے اعتماد کر دیا, اپنی زندگی دے لیل و نہار گزارتے ہیں. علاقہ کوفے دا آپ دا دار الخلافہ کوفہ ہے, اسے موقع دے آپ فرماندے نے مسجد کے اندر بھی جا رہے ہیں, مسجد چھڑا بھی رہے ہیں. پھر مکہ مکرمہ کے اندر رہن والے خبیث جنہاں نے پروگرام بنایا, اے خارجی نے انہاں دا پروگرام بنیا, تاریخ اسلام میں مسجد آ جائے, تاریخ اسلام کے اندر ہلچل مچائی جائے اور تاریخ اسلام کا چہرہ مٹایا جائے اور پریشانی عالم اسلام کے اندر پھیلائی جائے. وہ کس طریقے نال, ایک دن بندے نے, ایک دا نام بکر بن تمیمی ہے, ایک بندے دا نام عبد الرحمن بن ملجم مرادی ہے, ایک
جڑا نام فرق بن عبداللہ ہے جڑا عمر تمیمی ہے وہ کہنے لگا میں مصر دا گورنر حضرت سیدنا ابن عاص رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے جامع شہادت نوش کراواں گا یعنی انہوں نے قتل کراں گا. دوسرا جڑا فرق بن عبداللہ تمیمی وہ کہنے لگا میں معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے قتل دا منصوبہ بنانا وہ نال طریق اسلام پریشان ہوئے گی. تیسرا بندہ عبد الرحمن بن ملجم مرادی یہ کہنے لگا میں علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے جامع شہادت نوش کرانا یعنی انہوں نے قتل کا پروگرام بنانا انہوں نے دنیا کو ختم کرنا تاکہ اسلام کے اندر ہلچل مچ جائے عالم اسلام پریشانی میں جا جائے. نبی کریم صلی اللہ علیہ وسلم کے فرمان کے مطابق یہ ساری گلیاں پوریا ہونا ویلا آ گیا. اشخاص آدھے نے میں ویکھیا عبد الرحمن ابن ملجم مرادی وہ اپنی تلوار کو تیز کرتا ہے پیا میں وہ دور گیا جا کے پوچھا ہے کہڑی تلوار انہیں دیتی میں تلوار میں ویکھیا بالکل 0 میٹر تلوار بالکل نوی تلوار ہے انٹج تلوار ہے. میں پوچھا ہے حالت امن دا ویلا ہے حالت جنگ دا ویلا نہیں یہ تلوار کا واسطے تیز کرنا ہے پیا. وہ کہنے لگا میں اون سبا کرنا چاہنا یہ پہلے تو میں اپنے منصوبے میں ناکام ہو گئے نہ عمر بن عاص شہید کر سکیا عمر بن تمیمی شہید کر سکیا نہ فرق بن عبداللہ تمیمی وہ جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ قتل کر سکیا شہید کر سکیا. یہ تیسرا اپنے منصوبے اندر کامیاب ہو گیا. جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ ایک رات ستے نے یہ آپ کی زندگی کی آخری رات ہے آپ ستے ہوئے نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم خواب کے اندر تشریف لے آئے نے فرماتے نے علی میں تیرا انتظار کرنا وا پیا آج دی رات و رات ہے جس رات کا سفیدہ سحر میں مدار ہونے والا ہے علی تو میری بارگاہ میں چون والا ہے میرے حریم ناز میں چون والا ہے میری کچہری میں تیری حاضری لگن والی ہے انہوں جامع شہادت نوش کرنے والا ہے. طریق اسلام دا اتنا مشکل باب شروع لائے دیا علی المرتضی لوگوں امر بالمعروف اور نہی عن المنکر دا پیغام دین والے ساری زندگی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے مشیر بن کے رہن والے حضرت ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی رضی اللہ تعالی مجمعین آپ نا تعاون کرنے والے انہاں دے مشورے انہاں نو اچھے مشورے دے کے کامیاب زندگیاں گزارن والے جناب سیدنا امام امیر علی رضی اللہ تعالی عنہ آپ اپنے کمرے دے اندر آرام کر دینے پہ 2-3 طرح کی روایات نے ایک ہوئے آپ فجر دی اذان دین واسطے مسجد اندر آئے نے آپ دی اذان تے سہانی آواز نال طوفہ دے در و دیوار روشن ہو گئے نے اور فجر وچ آ گئے نے آپ جس ویلے اذان دے رہے نے طوفہ دے در و دیوار آپ دے بیدانی اندر ایک دوسرے نوں پیغام دے رہے ہیں ایک خداواں بھی کہہ رہی نے ایک فضاواں بھی کہہ رہی نے عواماں بھی کہہ رہی نے ایک کائنات والیو ایک طوفے والیو اج آخری اذان علی المرتضی دی اج سن لو تسلی دے نال اج سن لو جی بھر کے اے آواز تانوں سنن واسطے پھر نہیں ملنا. ایک دوجی روایت دے آپ گلیاں بازاراں اندر کوفے دے اندر آپ اعلان کر دے کائنات والیو الصلاۃ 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 نماز دا ٹائم ہو گیا ہے اور نماز والا آ جاؤ الصلاۃ اور نماز والا آ جاؤ اور مسجد روز کرو. روایت اندر آندا ہے آپ دا ہر روز دا معمول ہوندا سی لوکاں نوں نماز واسطے بیدار کرنا لوکاں نوں مسجد ول لے کے آنا بالآخر ویلا آیا. تیسری روایت اس طرح دی ہے آپ نے اس ویلے اعلان کرنا پھر تیسری روایت الفاظ نے آپ اپنے کمرے کے اندر نے خواب کے اندر دیدار مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ دیا آپ اٹھے نے وضو کیتا نے نماز تہجد ادا فرمائی ہے پھر آپ لیٹ گئے نے تھوڑی دیر واسطے سستایا نے آنکھ لگی نے جامع شہادت دا ویلا قریب آ رہا ہے. جناب علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دیاں اکھاں وچ محبت دے آنسو آ رہے ہیں کس وجہ دے نال انہیں میں موت دا پل پار کرنا ہے جامع شہادت نوش کرنا ہے میرے آقا نال ملاقات ہو جانی ہے. اس آس واسطے اس انتظار واسطے انہاں خوشیاں وچ انہاں آساں وچ اپنی اکھاں وچ خوشی تے مسرت آنسو لے کے آ رہے ہیں. اس واسطے مسلمان بھائیو سخاوت ہوے شجاعت ہوے یا شہادت ہوے مولا علی دے گھرانے دی عادت ہے انہاں واسطے کوئی پرواہ والی گل نہیں. تلواراں دے زخم انہاں دا کچھ نہیں بگاڑ سکدے. آپ کے باپ نے اعلان بلند کیتا فرمان لگے میرے بیٹا حسن اے میرے بیٹا حسین اے دوویں شہزادے کون نے کوفے دے اندر
میں نے آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائی ہے موت کا پروانہ کیوں نہیں آ رہا؟ یہ عبد الرحمان ابن ملجم ایک دن پہلے آپ کی محفل اندر بیٹھ کے آپ کا خطبہ پیا سنتا سی، لوگوں نے دی گل سن لی، یہ کہنے لگا علی کل میں تیرے تو لوگوں کو اطمینان دے دیا گا، لوگوں کو تیرے تو آزاد کر دیا گا۔ آپ نے گل سن لی، لوگوں بھی سن لی، یہ قید کر کے آپ کی بارگاہ چلیا گیا۔ آپ نے فرمایا جی نے مینوں تلوار ماری نہیں، یہ آزاد کر دیتا جائے، یہ چھوڑ دیتا جائے۔ اجے تینے مینوں آکھے ہی کچھ نہیں، انہیں گل ہی کی ہے نا، میرے تے وار نہیں کیتا، میں دا انتظار کرنا وا چونکہ میرے نبی دا فرمان پورا ہون دا ویلا آ رہا ہے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم دے ویر بدر منیر سیاپا دے مشیر سنیاں تیرے میرے ویر تیرے میرے پیر علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ نماز واسطے باہر آئے نے، ایک بندہ خارجی یہ نال جدا ناشیز ہے وہ کول بیٹھا ہے، ایک دروازے بھی تاکتے ہو بہ گیا ہے، ایک پہ عبد الرحمان ابن ملجم بہ گیا ہے، اس نے تلوار ماری وہ دروازے تے لگی، عبد الرحمان ابن ملجم اس نے زور نال نشانہ لے کے تلوار ماری۔ میرے علی پاک جے مسجد کے اندر داخل ہو رہے نے، مسجد کے اندر پیر رکھیا نے، ایک پیر مسجد کے اندر ہے، آپ نے تلوار لگ گئی، مسجد کے اندر گر گئے، آپ نے سینے کیتا کیوں اج پیغام مصطفیٰ پورا ہو رہا ہے، آپ نے فرمایا اس کو پکڑ لیا جائے، پکڑیا گیا، آپ کی بارگاہ وچ لے آندا گیا، فرمایا اے مہمان یہ خدمت کرے آئے، اگر میں بچ گیا میں دے کولوں بدلہ لے لواں گا، اگر میں نہ بچیا میرے پیچھے نویں بھیج دیا جائے۔ حضرت علی پاک 21 رمضان المبارک آپ نے جام شہادت نوش کیتا، اپنی جان آفرین سپرد کر دی تھی اور کائنات والوں نے دسیا جس ویلے آخری قطرہ نکلتا ہے پیا تلوار لگتی ہے پئی، آپ کے دماغ تک تلوار اترتی ہے پئی، آپ نے ایک نعرہ بلند کیتا ہے، فرمایا کائنات والوں سن لو علی دا نعرہ ہے وے فزتو برب الکعبہ دے، فزتو برب الکعبہ دے، فزتو برب الکعبہ دے، رب کعبہ دی قسم علی کامیاب ہو گیا ہے، رب کعبہ دی قسم علی کامیاب ہو گیا ہے، تسی بھی آکھو نا رب کعبہ دی قسم علی کامیاب ہو گیا ہے، رب کعبہ دی قسم علی کامیاب ہو گیا ہے۔ اکھاں بند ہو گئیاں، خون دے قطرے رک گئے، جان جان آفرین سپرد کر دی تھی، فرمایا لے او یار حوالے رب دے تے میلے سی جان بنا دے، اس دن عید مبارک ہو سی وہ جس دن پھر ملیں گے، لے او یار حوالے رب دے جتنی جان میں تیری میں جان میں دے رہا ہوں، جتنی قربان کر دیا ہوں، سونے رب اپنی بارگاہ قبول فرما رہی، میں اپنے آقا مولا صلی اللہ علیہ وسلم کی بارگاہ وچ حاضری واسطے جا رہا ہوں، انا للہ و انا الیہ راجعون۔ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ ساری زندگی کامیابی کامرانی نہ گزاری، علی پاک دے اسلام کے بڑے احسانات نے، اہل سنت و جماعت کے بڑے احسانات نے، اور اہل ایمان کے علی پاک کے بڑے احسانات نے، جو علی پاک کے احسانات کو جانتا ہے اور مانتا ہے اور پہچانتا ہے، ایک دفعہ اپنے ہاتھ کھڑا کر کے دونوں بازو فضا میں لہرا کے یہ بتا دے ہم جانتے ہیں کہ علی پاک کے ہم بے احسانات ہیں۔ بولو علی پاک کے ہم بے احسانات ہیں، علی پاک کے ہم بے احسانات ہیں۔ اور مجھے بتائیے جو محسن ہو، جو احسان کرنے والا ہو، اس کے احسانوں کو یاد رکھنا چاہیے یا نہیں رکھنا چاہیے؟ بولیے بولیے سب بولیے، باہر والے بھی بولیے، احسان کو یاد رکھنا چاہیے یا نہیں رکھنا چاہیے؟ بولیے، احسانات کو یاد رکھنا چاہیے، میں بھی یاد رکھوں، آپ بھی یاد رکھیں۔ میں کہتا ہوں پوری دنیا میں منافقوں کی بات نہیں، جو قدرت رکھنے والے ہیں ان کی بات نہیں، جو ایمان والے ہیں بات تو ان کی ہے۔ ہمیں علی پاک کے احسانات کو یاد بولو یاد رکھنا چاہیے۔ احسان یاد رکھنے کا طریقہ یہ بھی ہے، وہ کیا کہ ہم اللہ کے دیے ہوئے رزق سے
ہم حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ کی طرف سے ان کی بارگاہ میں ہدیہ عقیدت اور نذرانہ عقیدت پیش کرنے کے لیے اللہ کے گھر کی خدمت کریں. ہے تو فرد واحد جو علی پاک رضی اللہ تعالیٰ عنہ کے نام پہ اور آپ کی طرف سے مسجد مرکزی جامع مسجد بغدادی کے لیے 10,000 پیش کریں. جی